کریم امام الانبیاء دے غلام آقا لجپال دا میلاد منانے والے میرے آقا دے ہر غلام نے میرے آقا دی نعت پڑھی ہے میرے آقا دی مدح کیتی ہے میرے آقا دا ذکر کیتا ہے میرے آقا نو یاد کیتا ہے میرے آقا دی ذات تے درود و سلام پڑھیا ہے حضرت حسان بن ثابت آپ والی بڑی مشہور روایت دیوان حسان دے الفاظ نے علماء کرام دے کول اکثر سندے رہندے میں صدی سے پاک نو ٹچ نہیں کراں گا آؤ اگے آخری حدیث پاک عرض کر کے اجازت چاہواں گا میرے لجپال تے کریم آقا دے غلام حضرت مولا کائنات نے میرے آقا دی نعت نو پڑھیا آؤ امام بخاری نے نقل فرمایا ہے بخاری باب غزوہ خیبر دے اندر حدیث پاک موجود ہے اس تو علاوہ مسند امام احمد دے اندر حدیث پاک موجود ہے علماء کرام دی موجودگی دے اندر میں سبق سنانا چاہنا میرے لجپال تے کریم آقا دے غلام لجپال نے فرمایا صحابہ جنگ تے جان دی تیاری کر لو غزوہ خیبر تے جان دیاں تیاریاں ہو دیاں جا رہی ہیں لجپال کریم آقا امام الانبیاء آپ دے صحابہ اکرام نے جنگ تے جان دی تیاری فرمائی غزوہ خیبر تے جان دی تیاری فرمائی میرے آقا صحابہ دے نال نے صحابہ اکرام میرے آقا دے نال نال جا رہے لجپال تے کریم آقا آپ دی قیادت دے اندر صحابہ اکرام دا جلوس چلدا جا رہے رستے دے اندر حدیث پاک دے اندر آؤں گا صحرائی میدان آ گیا ریتلا میدان آ گیا میرے آقا نے فرمایا صحابہ اس مقام تے سواریاں نو روک لیا جا جگہ بڑی چنگی آ گئی اے میرے غلام ذرا سواریاں نو آرام کرن دیو انہاں نو پانی پلا لو آپ بھی پانی پی لو انہاں نو کھانا کھلا انہاں نو چارا کھلا لو آپ بھی کھانا کھا لو اے بیلیا جڑا نبی جانوراں دا اتنا خیال کردا ذرا سوچ تے سہی درود پڑھن والیاں دے نال کتنا پیار کردا ہوئے گا درود پڑھن والیاں دے نال ساڈا آقا کتنی محبت کردا میرے آقا دے غلام صحابہ کرام نے سواریاں نو روکیا اس مقام تے سواریاں نو روک لیا گیا میرے آقا ایک مقام تے تشریف فرمان ایک مقام تے میرے آقا تشریف فرمان صحابہ کرام بیٹھے نے آرام پہ کر دین صحرائی میدان اچانک میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ دے گوشائے مبارک دے اندر آپ دے کنا مبارک دے اندر کسے دے گنگنان دی آواز آئی میرے آقا نے فرمایا بلا جی آقا فرمایا کون پیا گنگنان دا حضرت بلال حبشی رضی اللہ تعالی آپ دوڑ کے گئے نے جا کے سواریاں نو چک کیتا ایک سواری اٹھ دا کچاوا لگا اٹھ دے کچاوے دے اندر سرکار دے غلام نے جنہ دا نام حدیث پاک دے اندر ہوندا حضرت عامر بن عقبہ رضی اللہ تعالی آپ اٹھ دے کچاوے دے اندر ٹیک لگا کے بیٹھے نے تصورات دی دنیا دے اندر آمینہ دے لال دے ودوہا دے مکھڑے نو سامنے رکھیا آپ گنگنائی جاندے نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی آپ نے ویکھیا ہے ویکھ کے واپس آ گئے نے میرے آقا دی بارگاہ دے اندر سرکار دا غلام عرض کر دے نے لجپالا تواڈا غلام جنہ دا نام حضرت عامر بن عقبہ رضی اللہ تعالی آپ اٹھ دے کچاوے دے اندر بیٹھ کے گنگنا رہے ہیں سبحان اللہ توجہ ہے ایک ہی میں حدیث پاک آپ کے دامن کرم دے اندر پیش کر کے اجازت نبی کریم امام الانبیاء جو غلام و بخاری باب غزوہ خیبر سرکار جو غلام توجہ حل چل نو ختم کر دیو مہربانی تھوڑی دیر واسطے اپنے کان میں نو ادارے دے دیو نبی کریم امام الانبیاء جو غلام حضرت بلال حبشی نو حکم سی کہ جا ویکھ کیا کون گنگنا رہے آئے بولو نا یار کون ہے گنگنا رہے آئے حضرت بلال حبشی آپ ویک کے نا واپس آگے لجپال تو ہڈا غلام جدا نائیں حضرت عامر بن عقبہ رضی اللہ تعالی
سرکار نے فرمایا جا بلال عامر نو بلا کے لیا. بولو عامر نو بلا کے لیا. اللہ اکبر کبیرہ. نبی کریم امام الانبیاء دو غلام و حضرت بلال حبشی نے دوڑ لگائی تے حضرت عامر دے کول خدا دی قسم سرکار دے غلام دا قسمت دی معراج ہو گئی ہے. مدنی آقا نے اپنے قدموں دے اندر بلا لیا ہے. اٹھ دا کچاوا لگا ہے جنوں اسی کجاوا ہے نا جنوں اسی اپنی زبان وچ کچاوا کہنے ہیں. اٹھ دا کجاوا لگا ہے اودے وچ سرکار دے غلام ٹیک لگا کے بیٹھے نے. تصورات دی دنیا دے اندر آقا دا ودوہا دا مکھڑا سامنے میں آئے آئے اللہ دا قرآن بول کے آندا ہے ودوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولى. حضرت عامر بن عقبہ دی بارگاہ دے اندر جتھے بیٹھے سن نا سرکار دے غلام حضرت بلال حبشی دوڑ کے گئے اٹھایا نا بازو تو پکڑ کے عامر اٹھنا تینوں آقا پہ بلاندے نے آئے ہائے سرکار دے غلام نو چاہ چڑھ کے خدا دی قسم جنوں یاد پہ کردا سا مدنی نے اپنے قدماں دے اندر بلا لے آئے. نبی کریم امام الانبیاء دے غلام حضرت عامر بن عقبہ رضی اللہ تعالی آپ دوڑ دے جاندے نے میرے آقا دی بارگاہ دے اندر. سرکار کریم امام الانبیاء آپ جس مقام تے تشریف فرمان سرکار دے غلام حضرت بلال حبشی دے نال جنہاں دا نام ہے حضرت عامر بن عقبہ رضی اللہ تعالی آپ میرے آقا دی بارگاہ دے اندر گئے عرض کردے نے لج پالا تساں نے کرم فرمایا مینو اپنی بارگاہ دے اندر بلایا. میرے آقا کریم نے فرمایا اے عامر کی پیا کرنا میرے آقا دے غلام آو میں حدیث پاک دے لفظ دی وضاحت کردا جاواں اس مقام تے آپ احباب نو عرض کردا جاواں سرکار دے غلام نے اے نہیں فرمایا لجپال میں آپ دی مدا کر رہا سا اے نہیں فرمایا سونا میں آپ دی نعت پڑھ رہا سا اے نہیں فرمایا لجپال میں آپ دی تعریف کر رہا سا اے وی نہیں فرمایا لجپال میں آپ دا ذکر کر رہا سا بلکہ حدیث پاک دے اندر آنا شید الفاظ آیا میرے آقا دے غلام کہندے نے اے لجپالا میں تے آپ دے گیت گا رہا سا سونا اکلا بیٹھا سا آپ دی یاد آئی آپ دا چہرہ تصورات دی دنیا دے اندر سامنے رکھے آئے لجپال میں آپ دے گیت گا رہے ہیں. علماء کرام موجود نے آنا شید دل منا نہ مدائے جدید عربی میں گیت آج بھی نیٹ تے سرچ کر کے دیکھ لو آج بھی جدید عربی والیا نے آنا شید دل منا گیت کیتا ہے. نبی کریم امام الانبیاء دے غلاموں میں عرض کردا میں ہوں تو یہ ماڑا اپنے پاسے دی بولی کر کے سنانا سڈے علاقے کہندے نے گیت گاؤنا نو بولو نا یار تھی نہیں جانتے گاؤنا نو سرکار دے غلام آدھے ہونے نے سونا میں آپ دے گاؤن گا رہا سا گیت گا رہا سا واہ صحابی تیرے تو قربان جائیے جن نے مصطفیٰ دے گیت گائے نے جنہیں سرکار دے گون گائے نے قربان جائیے صحابہ. نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے آقا نے فرمایا عامر اکلیا اکلیا گا رہے ہیں بولو نا یار بالکل ختم کرن لگا ہوں اکلیا اکلیا گا رہے ہیں جی سونا اکلے بیٹھا سا آپ دا خیال آیا حدیث پاک دے اندر ہوندا ہے کہ حضرت عامر بن عقبہ نو میرے آقا رب کائنات نے بڑا خوشگلو بڑھایا زندہ آپ دا حکم ہو گیا ہے میں انشاءاللہ اس نو وچ میں آن فٹ کر لینا. نبی کریم امام الانبیاء دے غلام حضرت عامر بن عقبہ رضی اللہ تعالیٰ نو آپ نو رب کائنات نے بڑا خوشگلو بنایا سی
बड़ा सोना गला अता कीता सी, बड़ी खूबसूरत आवाज दे मालिक सन। खुदा दी कसम उठा के कहना, मैं संगिया नू कहना ना कि ए सोनी आवाज और खूबसूरत गला और खुशगुलू होना अल्लाह रब्बे कायनात दी नेमत है, और एदे ते रब्बे कायनात दा शुक्र अदा करना चाहिदा है। तो यार बंदे कहंदे नहीं कि दुआ करो को बंदा बेसुरा ना मत्थे लग जावे, बोल दे कोई ए अल्लाह दी नेमत है, एदे ते शुक्र अदा करना चाहिए रब्बे कायनात दा। सरकार दे गुलाम दा बड़ा सोना गला सी, बड़े खुशगुलू सन। ते हुण नाथ खान हजरात मेरी गल दी ताईद करनगे कि जेड़ा बंदा सुरीला होवे ओ बंदा चुप नहीं बह सकदा, शरत एवे होवे सुरीला, बंदा सुरीला चुप नहीं बह सकदा। जिथे भी बैठा होगा, सफर करता होगा, कल्या बैठा होगा, अपने अंदाज के अंदर कुछ ना कुछ गुनगुनाता रहा है। सरकार के गुलाम सन सुरीले, ते उन्होंने मेरे आका की मदा की है, तारीफ की है, गीत गाए ने, कल्या बह के गुनगुना रहे ने। मेरे आका ने अपने कदमों के अंदर बुला लिया है। सरकार के गुलाम सोना, मैं आपके गीत गा रहा सा, आओ ना फिर कह लवी ये तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह, तेरा खावा अपने हाथ चादर बार कट के मेरे आका दे नाम का इस्तकबाल करना। आओ मेरे नाल मिल के पढ़ लो, तेरा खामा मैं तेरे حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ، آپ دی روح تڑپی، آپ نے فرمایا زمانے بھر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، آئے ہائے، زمانے بھر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، نعمتیں جن کی کھا رہے ہیں گیت ہم انہی کے گا رہے ہیں، سبحان اللہ، اور جدہ کھائیے او دا گانا بھی چاہیدہ ہے نا یار، سبحان اللہ۔ نبی کریم امام الانبیاء دے غلام آقا لجپال دی بارگاہ دے اندر سرکار دے غلام آئے، لجپال میں آپ دے گیت گا رہے آسا، آپ دے گیت گا رہے آسا، میرے آقا نے فرمایا بلال جانا سواری نو اٹھا کے لے کے آ، اس مقام تیرے تلا میدان سہرائی میدان منبر تے کوئی نہیں، جانا سواری نو اٹھا کے لے کے آ، اس مقام تے سواری نو بٹھایا جائے، نال صحابہ اکرام نو منادی کیتی گئی، آقا دی بارگاہ دے اندر بلا لیا گیا، سارے صحابہ دا جمع غفیر میرے لجپال دی بارگاہ دے اندر آ گیا، میرے آقا نے فرمایا عامر اس اٹھ دے کجاوے دے اندر بہ جا، اج انو ممبر بنا لیا گیا، اتھے ممبر کوئی نہیں، اٹھ دے کجاوے دے بہ جا، انو ممبر بنا لیا، او گیت گا جڑا اکلیاں بہ کے گا رہا سا، منو یاد
कर रहा सा। सहाबा इकराम कहंदे ने रेतला मैदान उस मकाम ते मेरे आका करीम इमाम अंबिया आप इंज दोजानो जमीन ते बह गए। कोई दरिया ते चटाइया का इंतजाम कोई ने दरिया ते कलीना ते बह गए। मेरे मुस्तफा दा मिलाद मनाने वाले हो मेरे आका दे सहाबा ने सरकार दियां नातां पढ़िया ने। मेरे मुस्तफा दा मिलाद मनाया रेतले मैदान दे अंदर मनाया है सहराई मैदान दे अंदर सरकार जमीन ते दोजानो बैठ गए ने। सहाबा कहंदे ने असीं सरकार दे पिछे बह गए लजपाल दे पिछे बह गए। हजरत आमिर बिन अकवा नूं उठदे कचावे दे अंदर बिठा लिया गया। मेरे आका ने इशारा फरमाया आमिर गीत गा जिहड़ा अकलिया बह के गा रहा सा। इमाम बुखारी ने नकल फरमाया हुण मजबूरी ए वे कि सरकार दे गुलाम दी जुबान सी अरबी अरबी दे अंदर मेरे मुस्तफा दा गीत गाया। नबी करीम इमाम अंबिया दे गुलामो मेरे आका ने फरमाया पढ़ सरकार दा वद्दुहा दा मुखड़ा सामने ते मेरे मुस्तफा करीम दा गुलाम मेरे आका दे वद्दुहा दे मुखड़े नु सामने रख के ना मेरे मुस्तफा दी नात पढ़ना शुरू करदा है। आप इस अंदाज दे अंदर पढ़दे ने मेरे आका दा वद्दुहा दा मुखड़ा सामने वे सरकार दे वद्दुहा दे मुखड़े ते अपनियां नजरां नु टिकांदे ने नाले पढ़दे ने अल्लाहुम्मा लौला अंत महतदीना वला सरकार दे गुलाम ने मेरे मुस्तफा दी नात पढ़ छड़ी है। आए हाय मेरे मुस्तफा दा गीत गाया है अल्लाहुम्म लौला अंत महतदीना। मेरे आका दी बारगाह दे अंदर अर्ज करदे ने सोना जे तुसी ना हुंदे तो सानू हिदायत कौन अता करदा। आए हाय अगर तुसी कायनात नूं रौनक ना बख्शदे अगर तुहाडी विलादत या पैदाइश ना हुंदी अगे चलो ना सोना जो तुहाडा मिलाद ना हुंदा तो सानू हिदायत कित्थों अता होनी सी। असी ते हजार हजार बुत्तां नू सजदे करने वाले सी। नबी करीम इमाम अंबिया दे गुलाम सरकार दे गुलाम कहंदे ने वला तसद्दकना वला सल्लैना। सोने असी कित्थों सदके देने जोगे कित्थों नमाजा पढ़न जोगे। सोना तुसा ने आके सानू रब दी मार्फत अता फरमाई है अगर तुसी ना होंदे तो सानू हिदायत कौन अता करदा। नबी करीम इमाम अंबिया दे गुलाम मेरा विजदान कहंदा है सरकार दे गुलाम ने मेरे आका दी नात पढ़ी है अगर सरकार दे गुलाम दी गल दी तर्जमानी करी है सानू इंज कहना चाहिदा है करम बन के सोना जे आया ना होदा आखिरी शेर है ते कोशिश करो कि मेरे नाल शामिल हो जाओ करम बन के सोहना जे आया ना होदा गरीबा दा दिल मुस्कुराया ना होदा।
کو رایا نہ ہوتا سانو تے ہونا وادی تو پیسہ اڑ دے دی سانو تے ہونا للعالمين